سامعین کرام، اسلامی مہینوں چ ہن مہینہ رجب دا جا رہا۔ قرآن مجید نے سورۃ التوبہ بیان فرمایا کہ اللہ تعالیٰ نے جدوں تو زمین آسمان بنائے دنیا دا حساب اس طرح ہی چلایا بھی 12 مہینے سال دے من اربعۃ حرم، انہاں چوں 4 مہینے جڑے وہ حرام مہینے ادب والے، بڑی عزت دیتی انہاں نے۔ فلا تظلموا فیہن انفسکم، اللہ فرماؤندا انہاں مہینیاں چ اپنے آپ نوں گناہ کر کے تباہ نہ کرو۔ ہر وقت گناہ برا، مگر جس طرح مسجد جا کے کوئی زنا کرے تو بہت گناہ بڑھ جاتا، مکے جا کے مسجد حرام کرے تو آپ بھی اندازہ کر لو بے حرامیاں کام کرنا یہ تین جگہ لبھی۔ تو 4 مہینے اللہ نے کیا حرمت والے ادب والے، یعنی اسلام نے دنیا تے احسان کیتا۔ یہ ساری دنیا کم از کم سال دے 4 مہینے تے جنگ بند کرو، ہر جگہ لڑائی ختم کرو، امن نہ دنیا نو رہن دیو۔ مسلمانوں نوں تے دے جنگ دی ابتدا کرنی بالکل حرام، اسی پہل نہیں کر سکتے۔ ان زیادہ ساڈے جڑے علماء انہوں نے یہ گل بنا لی بے حکم منسوخ، یہ ہن حکم نہیں رہا، مسلمان بشک اس مہینے چ شروع کر دین، یہ گل انہوں دی غلط۔ امام ابن قیم رحمۃ اللہ علیہ دی تحقیق اور شیعہ علماء دی تحقیق صحیح ہے۔ یہ حکم کس قسم کی؟ مسلمان کم از کم اس مہینے چاہتے بس پائی پہل نہیں کرتے، کیوں آ دنیا نو اسی جنگ پائیے؟ کوئی پہل کرے کافر نہ بعد آئے تو چلو دفاع دے طور پھر مقابلہ کر۔ تو رجب دا مہینہ جڑے دے بارے بہت گلاں مشہور ہو گئی، غلط گلاں جنہاں چ ایک تے تانوں پتہ سارے تو ہی جانتے جہاں دین نہ کوئی تعلق نہیں، نہ شیعہ نہ سنی نہ بریلوی کچھ نہیں، مگر یہو جہاں چیزاں بہت پھیل رہی ہیں۔ کونڈے نہ ہی اپنا ویکو نا اپنی زبان دا نہ کوئی عربی شاعر نہ کوئی دین دی گل، مگر کونڈے جی سارا جان جڑا تیاری کرو، جگہ لپو پوتو، نویں کنڈے لو، چینی دا انتظام کرو، سوجی لو، اینیاں برکتاں تے اینے فائدے دس دے، توبہ استغفر۔ یہ نیاز جڑا دعاوے وہ جڑا کام نہ ہوئے وہ قیامت دن امام جعفر صادق نوں پکڑے۔ نہ حضرت امام جعفر صادق اس دن پیدا ہوئے، نہ انہوں دی موت ہوئی، نہ انہوں دے ٹبر چ ہور کہہ دی ہوئی، بالکل جھوٹیاں گلاں بنا کے تے دنیا نوں بیوقوف بنایا۔ قرآن پاک نے پہلی جڑی دعا سانوں سکھائی تے اسی ہر نماز دی رکعت انہوں دہراؤنے، اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ اے سمجھ لو جڑ سمجھاتی سیدھا رستہ کی ہے تے بے دینی دے رستے کڑے۔ ساری بے دینی دی جڑ اللہ تعالیٰ نے آکھیا ایک یہودیاں دا طریقہ مغضوب علیہم جنہاں تے اللہ دا غضب ہے، کہ جاندیاں بجدیاں دین نوں سمجھدیاں بغیاں وادوانا ظلم دے طور تے ہٹ دھرمینا بے ایمانی اور شرارت نہ گناہ کر ایک تیرے تو پناہ منگی ہے کہ اللہ انہاں لوگاں دے رستے تے بھی نہ چلائیں جڑے جان بوجھ کے دین دی مخالفت کر، کوئی مغالطہ نہیں، کوئی گل نہیں، صرف آندے بس ہی نہیں ہے کہ اللہ دا حکم مننا، یہ بغیاں وادوانا کہلا۔ دوسرا زلال کہ دین نو سمجھنا ہی نہ، دین دا علم ہی نہ حاصل کرنا، یہ بھی بہت بڑا فتنہ۔ اے دونوں شاید تو آدمی بچ جائے کہ جانتا تو تے عمل نہ کرنا یہ بڑا جرم ہے۔ یہ پہلا دسیا کہ دوجا والا ضالین دا طریقہ بھی کوشش ہی نہ کرنی دین نو صحیح سمجھ۔ تو مسلمانوں دا کام اس دور چ زیادہ ہے بھی اپنا علم نو ٹھیک کر، دین جڑیاں ملاوٹاں اور چیزاں نہ مل گئیاں انہاں تو جان چھڑاؤ تے صحیح علم حاصل کرنا۔ اللہ عمل دی بھی توفیق کہ ذہن کلیئر ہو، ہر بارے پتہ ہوئے صحیح گل کی ہے تے غلط کی ہے۔ تو رجب دے کنڈے بالکل بے بنیاد ہے، کوئی یہ اسلام نہ تعلق نہیں، نہ کوئی گل ہے۔ باقی یہو جہاں چیزاں جڑیاں زیادہ پھیل رہی، زکات واری انہوں نے سمجھو پیٹ آفردے ہے، غریباں دی مدد نہیں کرنی، اسلام دا کچھ نہیں بناؤنا، کنڈے دے جو تواڈے کم سے ہون گے ادھر بھج پے۔